اے مہینہ بڑا مقدس مہینہ، ہر بندے نو پتہ ہے کہ اس مہینے جی کون آیا؟ آمنہ دا لال آیا۔ اجے بھی سبحان اللہ نہیں آئی؟ محبوب رب ذوالجلال آیا، کائنات دا امام آیا، جگاں دا سلطان آیا، شاہ شاہاں آیا، فخر رسولاں آیا، حبیب کبریاء آیا، احمد مجتبیٰ آیا، بدر الدجا آیا، شمس الضحیٰ آیا، خیر الورا آیا، بلغ العلا آیا، کشف الدجا آیا، لا یمکن الثناء آیا، حبیب کبریاء آیا، محجبین آیا، عین الیقین آیا، راحت للعاشقین آیا، مراد المشتاقین آیا، شفیع المذنبین آیا، رحمت للعالمین آیا، کنز نہاں آیا، شاہ شاہاں آیا، فخر رسولاں آیا، محمد احمد عاقب حاشر ناشر مزمل مدثر طٰہٰ یاسین ساقی کوثر شافع محشر بہتر و برتر آمنہ دا دلبر عبداللہ دا نور نظر خیر البشر مکی مدنی۔ دعا ہوئی ہوئی ہے جلے اچھی بولے گا اللہ خواب حضور دا دیدار عطا فرمائے گا۔ ایک مرتبہ پھر کہے، تیسری مرتبہ ذرا زور نال، تے چوتھی مرتبہ تا ٹل لا کے کہنا تاکہ پتہ لگ جائے اے صدیقی بھی نے، فاروقی بھی نے، عثمانی بھی نے اور حیدری بھی نے۔ تو قرآن کریم دی جڑی میں آیت پڑھی ہے اللہ نے اپنے احسان دا ذکر فرمایا، احسان اللہ کر دے۔ اللہ دے قرآن نے اعلان فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ، پکی گل ہے کچی گل نہیں، اللہ جدو بھی گل کر دے پکی گل کر دے۔ اللہ دا اعلان بے عیب اعلان، لا ریب اعلان، اللہ وحدہ لا شریک ہے، اللہ دی ذات اندر بھی کسے کوئی شریک نہیں، وہ دی صفات اندر بھی کوئی شریک نہیں، اللہ ہی داتا ہے، اللہ ہی مشکل کشا ہے، اللہ ہی حاجت روا ہے، اللہ ہی بگڑی بڑھان والا ہے، اللہ ہی بیٹے دین والا ہے، اللہ ہی بیٹیاں دین والا ہے، اللہ ہی جوڑے رلا کے دین والا ہے، اللہ دے کے لے لین والا ہے، اللہ عزت دے وے کوئی ذلیل نہیں کر سکتا، جے اللہ ذلیل کرے کوئی عزت نہیں دے سکتا۔ رب دی مرضی آوے تے وزیر اعظم بنا دے وے، اللہ دی مرضی آوے تے وزیر اعظم نو اسیر اعظم بنا دے وے، اللہ دی مرضی آوے جیلوں کڑ کے تخت دے دے وے، اللہ دی مرضی آوے تخت اتار کے جیل بھیج دے وے۔ ذرے کو ورق کرتا ہے دریا کی رود میں، ذرے کو ورق کرتا ہے دریا کی رود میں، بے کس کو روزی دیتا ہے دشمن کی گود میں، کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در دے، میرے مولا تیری مرضی جدھر چاہے ادھر کر دے۔ ہن بولو معبود کون ہے؟ آواز نہیں آ رہی؟ الہ کون ہے؟ تیرا میرا پالن والا کون ہے؟ جڑا اللہ نو نہیں مندا او نہ بولے۔ اگر اللہ دا پیار دل وچ ہے تے تیری آواز چوک تک جاگے، اللہ والے جاگ رہے نے۔ تیرا میرا مالک کون ہے؟ تیرا میرا خالق کون ہے؟ آسمان نو بلندیاں دین والا کون ہے؟ چاند نو چاندنی دین والا کون ہے؟ تاریاں
نو جگمگاہٹ دین والا کون ہے سورج نو تبانی دین والا کون ہے زمین و آسمان دا خلا بنان والا کون ہے زمین نو وسعت دین والا کون ہے سردی ہوئے تے زمین دا پانی گرم کرن والا کون ہے گرمی ہوئے تے زمین دا پانی ٹھنڈا کرن والا کون ہے کھٹے مٹھے پھل پیدا کرن والا کون ہے غلہ تے اناج بنان والا کون ہے مجھ دے پیٹ سب کچھ ہون دے باوجود خالص دودھ دین والا کون ہے آواز نہ جا رہی آواز نہ جا رہی کون ہے تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بنا دیاں نے شہد تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال جیا رسول تیرے واسطے آمنہ دے لال جیا رسول تیرے واسطے کہ یا نالو چنگائے احسان کردگار دا پھر بھی تو بندیا نہیں شکر گزار دا آواز آئی لقد من اللہ فرمایا اساں احسان کیتا ہے اللہ تو کنہ تے احسان کیتا ہے فرمایا علی المؤمنین اساں مشرکاں تے احسان نہیں کیتا اللہ دا دین تے احسان تے کرم ہندوਆਂ تے نہیں ہویا سکھاں تے نہیں ہویا پارسیاں تے نہیں ہویا مجوسیاں تے نہیں ہویا اللہ نے احسان فرمایا ہے علی المؤمنین مومنہ تے احسان فرمایا ہے اللہ احسان دا نا کی ہے فرمایا انہوں محمد کہندے نے اچھا یا اللہ دی عظمت تے مقام تے بلندی کی ہے فرمایا میرا او محمد ہے دنیا دارانو پسینہ آوے بدبو آندی ہے مصطفیٰ نو پسینہ آوے خوشبو آندی ہے دنیا اشارہ کرے تے درخت دا پتہ حرکت نہیں کردا میرا نبی اشارہ کرے تے چن ٹکڑے ہو جاندا ہے دنیا اشارہ کرے تے ایک ذرہ قدمچ نہیں ہوندا میرا نبی اشارہ کرے تے درخت چل کے قدمہ وچ آ جاندے نے میرا نبی اشارہ کرے تے پتھر بھی کلمہ پڑھ لیندے نے میرا نبی اشارہ کرے تے ڈبیا سورج واپس آ جاندا ہے